من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو، دنیا کے اندر بڑے بڑے نیکوکار بھی آئے نے، بڑے بڑے اللہ دے تابعدار بھی آئے نے، اور ایدے نال نال اللہ دے نافرمان بھی بہت زیادہ نے۔ اللہ دیاں بغاوتاں کرنے والے، اس مالک دیاں نافرمانیاں کر جانے والے، دنیا کے اندر جناب آدم علیہ السلام دی اولاد وچوں جتھے مرداں نے بہت زیادہ عظمتاں پائیاں نے، شاناں پائیاں نے، ایدے نال نال ایسیاں کئی عورتاں بھی گزریاں نے کہ جنہاں نے اپنے مالک نو راضی کردیا ہوئے زندگی گزار دیتی ہے۔ آمینہ کے لال علیہ السلام نے فرمایا کئی عورتاں دا، بلکہ نبی علیہ السلام نے 4 عورتاں دا نام لے کے فرمایا بڑی شان والیاں، بڑی عظمت والیاں، بڑے بلند و بالا مقام و مرتبے والیاں گزریاں نے۔
ایک حضرت آسیہ نے، ایک پیاری مریم نے، ایک سیدہ خدیجہ الکبریٰ نے، اور نمبر 4 حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا، انہاں چاراں دا نام لے کے اللہ ذوالجلال نے آمینہ دے لال علیہ السلام نے امت والے آنو آگاہ فرما دیتا ہے کہ انہاں دی زندگی پڑھ کے قیامت تک دیاں آن والیاں عورتاں جیڑیاں نے انہاں نو اپنا آئیڈیل بنا لین، انہاں دے طریقے تے عمل کردے ہویا زندگی گزار دے جان۔ اور انہاں چاراں دے وچوں ایک پیاری مریم سلام اللہ علیہا نے رب نو اینیاں پیاریاں لگیاں نے، اینیاں رب دیاں تابعدار نے، اللہ ذوالجلال نے اس قرآن دے اندر ایک سورت ایسی نازل فرما دیتی ہے جدا نام ہی سورہ مریم رکھ دیتا ہے۔ آؤ نظر غور کرتے جائے آجے اللہ ذوالجلال دے قرآن نو ذرا سماعت فرما لو۔ اللہ ذوالجلال نے اپنے قرآن دے اندر اس بات کو لوگاں نو آگاہ فرما دیتا ہے، بی بی مریم دے والد دا نام عمران ہے، تے انہاں دی والدہ دا نام حنہ ہے، تے اللہ ذوالجلال نے انہاں دا تذکرہ کس انداز دے نال بیان فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین بعضها من بعض واللہ سمیع علیم۔ اللہ ذوالجلال دا قرآن ویکھ لو، اس بات کو لوگاں نو آگاہ کرتا نظر آ رہا ہے۔ اللہ ذوالجلال فرما رہے نے ان اللہ اصطفى آدم ونوحا وآل ابراہیم وآل عمران علی العالمین۔ اللہ ذوالجلال فرما رہے نے جناب آدم علیہ السلام اور جناب نوح علیہ السلام، آل ابراہیم تے آل عمران، اللہ ذوالجلال فرما رہے نے میں جہان والے ہمیں چون لے آئے، انہاں نو میں منتخب فرما لے آئے، ذریتم بعضها من بعض، جو اللہ ذوالجلال نے بعض و بعض فضیلت عطا فرما دیتی ہے، عظمت عطا فرما دیتی ہے، واللہ سمیع علیم۔ اللہ ذوالجلال سنن والے بھی نے تے اللہ ذوالجلال جانن والے بھی نے۔ آنا پیارے عمران اور انہاں دی گھر والی حنہ جیڑیاں نے، ایک ویلا او بھی آیا ہے مرضیاں میرے رب دیاں۔ ویکھ لو اللہ ذوالجلال اپنیاں قدرتاں والے نے، اللہ ذوالجلال اپنیاں مرضیاں والے نے،
پیارے پیغمبر علیہ السلام دی ذات اللہ ذوالجلال نے جو قرآن نازل فرمایا ہے آل عمران دا اور جناب عمران دا اللہ ذوالجلال نے تذکرہ خیر فرما دیتا ہے اور ویلا لنگتا جا رہے ہیں ویلا گزرتا جا رہے ہیں یہ جوڑے کو رب نے اولاد عطا نہیں کی تھی یہ جوڑا اولاد دی نعمت کولو محروم ہے بڑے نیکوکار نے ہے بڑے اللہ دے تابعدار دے اللہ الجلال دے ہے بڑے فرمانبردار نے بیت المقدس دی خدمت بھی یہی لوگ کرتے نظر آ رہے ہیں تے کردے ہیں ویندے نے پیاری حنا جیڑیاں نے اللہ الجلال دی تابعدار بڑیاں نے رب دیاں فرمانبردار بہت زیادہ نے تے اولاد دا پیار والا کنوں نہیں ہویا کردا اے تے انہاں نوں پوچھیا کرو جنہاں نوں اللہ ذوالجلال نے اولاد نعمت کولو محروم رکھے آئے آوے خلونا پیاری حنا جیڑیاں نے ایک دن چڑیا تے نظر پہ جاندی ہے اس پرندے تے نظر پہ گئیاں نے یہ چڑیا اپنے بچے نو بہلاندی نظر آ رہی ہے اپنے بچے نال چڑیا پیار کرتی جا رہی ہے تے زخمی دل تے سٹ لگی ہے پیاری حنا جیڑیاں نے اس ماں دے بے بچے دا پیار ویکھے آئے ایک پرندہ ایک چڑیا ہے اپنے بیٹے نال اتنا پیار کر رہی ہے محبت کر رہی ہے جے رب مینوں بھی اولاد عطا فرما دیندا ہے تے میں بھی اس انداز نال اپنے بچے نال کنیاں محبتاں فرمایا کر دیے دل تے سٹ جہی لگی ہے تے ویندے آئے پیاری حنا اپنا سر سجدے رکھ لیندیاں نے اپنے رب کولو التجا کر رہیاں نے عرشاں والے آئے اولاد دی نعمت مالا مال فرما دے عرشاں والے آئے نیک اولاد نیک بیٹا عطا فرما دے تے قدرتاں میرے مولا دیاں عظمتاں میرے رب دیاں نے انہاں نے دعا کی تے اللہ نے امید لا دیتی ہے اور منگیے تے صحیح رب کولو سوال دے کریے نے پیاری حنا نے رب کولو دعا کیتی ہے اللہ ذوالجلال نے ویکھ لو رنگ لے آندا ہے اللہ ذوالجلال نے دعاواں نو شرف قبولیت نال نوازے آئے جدوں پیاری حنا امیدوار ہو جاندیاں نے تے ویکھ لو اللہ ذوالجلال دا قرآن جے قرآن پیاری حنا ان نظر مندیاں نے پیغام خداوندی سماعت فرما لو اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہا ہے پیاری حنا کہہ رہی نے اذ قالت امرأت عمران رب انی نظرت لک ما فی بطنی محررا ما فی بطنی محررا فتقبل منی انکا انت السمیع العلیم پیاری حنا اور رب العالمین دے سامنے التجا فرما رہی نے نظر من رہی نے انی نظرت لک ما فی بطنی محررا پیاری حنا نظر مندیاں نے پئیاں عرشاں والے رب جو مینوں بیٹا عطا فرما دے گا میں اپنے بیٹے نو تیرے کر لئی وقت کر دے مانگی بیت
المقدس واسطے وقف فرما دے مانگیے ایک نظر مان لیندیاں نے رب دے نام دی نظر مان لئیے تے ویلا لنگدا گیا ویلا گزردا جا رہا ہے ایک ویلا ہو بھی آیا ہے ویلا دا ویلا آ گیا ہے اللہ ذوالجلال نے پیاری حنا نو بیٹی نال ہمکنار فرما دیتا ہے انہوں ویکھیا کہ رب نے بیٹے دی بجائے بیٹی عطا فرما دیتی ہے وہ بیٹیاں میں رب دی رحمت ہویا کر دیا نے بیٹیاں نو ویکھ کے پریشان ہونا چاہیے دا بیٹیاں نو ویکھ کے غم زدہ نہ ہو جایا کرو ویکھ لو نا جیدے تے رب مہربان ہوئے نا جیدے تے رب مہربان ہو جاوے اللہ رحمت دا می پا دیندے نے تے جیدے تے رب اور مہربان ہو جاوے اللہ ذوالجلال پتر عطا فرما دیندے نے جیدے تے اور رب مہربان ہو جاوے اللہ انہوں بیٹی عطا فرما دیندے نے سبحان اللہ پتر رب دی نعمت نے تے بیٹیاں رب دی رحمت ہویا کر دیا نے تے قیامت والے دن نعمتاں دا سوال ہونا رب نے رحمت دا سوال کرنا رب نے رحمت دا سوال نہیں کرنا اور ویکھیا رب نے بیٹے دی بجائے بیٹی عطا فرما دیتی ہے تے سن لو ذرا قرآن فَلَمَّا وَضَعْتُهَا قَالَتْ رَبِّ إِنِّي وَضَعْتُهَا أُنثَىٰ وَاللَّهُ أَعْلَمُ بِمَا وَضَعَتْ وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ وَإِنِّي سَمَّيْتُهَا مَرْيَمَ وَإِنِّي سميتها مريم وإني أعيذها بك وذريتها من الشيطان الرجيم پیاری حنا جیڑیاں نے انہاں نے ویکھے رب نے پتر دی بجائے دھی عطا فرما دیتی ہے وَلَيْسَ الذَّكَرُ كَالْأُنثَىٰ حالانکہ پتر دھیاں جیڑیاں نے او پتراں دے برابر دے نہیں ہویا کر دیا ہے جتھے پتراں نو بھیجیا جاندا دھیاں تے نہیں نہ کم آ سکدیاں ہے پر مرضیاں رب دیاں نے اللہ ذوالجلال کہہ رہے نے وَإِنِّي سَمَّيْتُهَا مریم پیاری حنا نے اپنی بیٹی دا نام مریم رکھ دیتا ہے مریم نام سجا دیتا جاندا ہے وَإِنِّي سَمَّيْتُهَا مریم وَإِنِّي أُعِيذُهَا بِكَ وَذُرِّيَّتَهَا من الشيطان الرجيم پیاری حنا جیڑیاں نے آندیاں نے اللہ پاویں بیٹی عطا فرما دیتی آئے میں ایدے تے تیرے تے راضی آئے میں تیرے تے خوشاں تیری رضا تے راضی آئے میں اپنی اولاد نو اگو ایدی اولاد نو شیطان دے شر کولو تیری پناہ جانی آئے آوے خلبونا ہے کس انداز نالے اللہ ذوالجلال نے بیٹی عطا فرما دیتی ہے اور ویلا لنگدا جا رہے آئے ویلا گزردا جا رہے آئے ایک ویلا پھر آوی آیا پیاری
مریم جوان ہوندیاں نظر آ رہی نے اور قرآن دا ایک اور مقام سماعت فرما لو اللہ ذوالجلال نے کتنا پیارا تذکرہ خیر فرما دیتا ہے سن لو ذرا پیغام خدا بندے اللہ ذوالجلال فرما رہے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا اللہ ذوالجلال نے قرآن دے اندر سورہ مریم نازل فرما دیتی ہے اور پیاری مریم سلام اللہ علیہ جوانیاں چڑھ جاندیاں نے اور ویندے آئے پیاری مریم الگ تھلگ نظر آ رہیاں نے ہے بڑیاں نیکوکار نے ہے بڑیاں اللہ دیاں تابعدار دے فرمانبردار نے لوکاں دے اندر ایک گل مشہور ہو چکی ہے اے مریم تے اے دے بڑے اے دے والدین جڑے نے او ہے ہی بڑے نیکوکار نے اللہ دے تابعدار نے تے فرمانبردار نے الگ تھلگ نے الگ تھلگ اے چلیاں جاندیاں نے تے ویندیاں جناب جبریل جڑے نے انسانی شکل دے اندر پیاری مریم دے سامنے آ کے دے کھڑے ہو جاندے نے مفسرین نے لکھے ہے یا تے پیاری مریم والا دے اندر کنگھی کر رہیاں نے یا کسے نے آکھیا غسل فرما رہیاں نے کسے نے کچھ تشریح کی ہے کسے نے کچھ آکھیا ہے تے بے خلا پیارے جبریل جڑے نے پیاری مریم دے کول آ کے تے کھلو جاندے نے تے پیاری مریم جیڑیاں نے آندیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان كنت تقیا اوے آن والے آئے تو پاہمیں اللہ دا بڑا نیکوکار بندہ کیوں نہیں ہے میں تیرے کولو رب دی پناہ دے اندر آنی آئے میرے کولو دور چلا جائے میں انجدی تے نہیں آئے پاہمیں تو بڑا ہی پارسا کیوں نہیں ہے ویکھ لو میری او ماں بہنوں میری او بیٹیوں رب دا واسطہ دے اللہ دا واسطہ دے کے کہنا چاہنا ہے پردے دا خیال کریا کرو نہ پیاری مریم دیاں گلاں تے اسی کرنے آئے سورہ مریم دے اندر مریم دی تفسیر تے اسی پڑھیا کرنے آئے لیکن دی جناب پیاری مریم دے طریقے نو اپنا بھی تے لیا کرو نہ پیاری مریم آندیاں نے انی اعوذ بالرحمن منک ان كنت تقیا میرے کولو دور ہو جائے میں رب دی پناہ دے اندر آنی آئے ویکھ لو نہ تے آن والا انسان نہیں اللہ
دا قرآن سے ماں فرما لو جناب جبریل آندے نے انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا مریم میں انسان نہیں ہے میں تے رب دا بھیجیا ہویا کا صدا ہے میں تیرے وال ایک سنے لے کے آیا ہے میں رب دا تیرے وال ایک پیغام لے کے آیا ہے میں تے بیٹے دیاں خوش خبریاں سنان واسطے آیا ہے اللہ تینوں بیٹے دیے نعمت نال مالا مال کرنے والے نے پیاری مریم کہہ رہی نے قالت انا یکون لی قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغی میرے ہاں پتر کیویں ہوئے گا میری تے شادی نہیں ہوئی تو پتر دیاں بشارتاں لے کے آ گیا ہے بیٹا کیویں پیدا ہوئے گا آن والے پیارے جبریل کہہ رہے نے نی مریم میں تے ایک قاصد ہاں سنے لے کے آیا ہاں تو اگو کہہ رہی ہے پتر کینج ہوئے گا رب دین والا جانے تو لین والی جانے پتا منو بھی نہیں کینج رب نے دینا ہے میں تے پیغام لے کے آیا ہوں تینوں تے چلے آوا اگے تو جانتے رب جانے پتا منو بھی کوئی نہیں سبحان اللہ رب دین تے آ جائے رب دین تے آ جائے دیکھ لو رب نانا دے وے رب نا دے وے تے رب نبیوں نو نہیں دینا جے رب دین تے آ جائے تے بغیر باپ تے ہی عطا کر دیتا ہے مرضیاں کدیاں نے بولو کدیاں نے سید عبدالغنی شاہ کہہ دیو رحمت اللہ علیہ آج میں تقریر کرنے واسطے ایک جگہ تے گئے تے دوست کہنے لگے حضرت شاہ جی میرے واسطے رب کو دعا کرے آجے رب نے تیاں ہی تیاں تا کر دیتیاں نے پتر دیتا ہی کوئی نہیں تے پتر دی دعا کر دے آجے تے ایک کول اور اٹھے آئے قاضی عبداللہ صاحب گل سننے والی جے کہنے لگا شاہ جی مینوں رب نے پتر ہی پتر دیتے نے رب کو دعا کرے آجے رب تی عطا فرما دے وے حضرت شاہ عبدالغنی رحمت اللہ علیہ ممبر پہ آ گیا نے تے خطبہ پڑھے آئے پڑھدے نے للہ ملک السماوات والارض کہہ دیو یخلق ما یشاء یخلق ما یشاء یہاں بولے من یشاء اناسا ویہاں بولے من یشاء الذکور او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء عقیما حضرت شاہ جی رحمت اللہ علیہ قرآن دی تلاوت کر رہے ہیں یخلق ما یشاء اللہ تو جو جانے پیدا کر کے دکھا دینا ہے یہاں بولے من یشاء
تو چاہے تے کئیاں نو بیٹیاں عطا کر دینا ہے مالکا ہے میرے سامنے دھیاں والا نظر آ رہا ہے یہاں بولے من یشاء اناسا و یہاں بولے من یشاء الذکور اللہ تو جنوں چاہنے پتر عطا کر دینا ہے میرے سامنے پترا والا بیٹھا ہی ہے آوئیو سوے جو ذکرانا و اناسا جنہوں چاہنے دھیاں دے پتر کٹھے ہی رلمی بارش پا دینا ہے میرے سامنے دھیاں دے پترا والے نظر آ رہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ تو چاہے تے کئیاں نو کچھ بھی نہیں ہوتا کردا ہے میں تیرا بندہ ہے عبدالغنی شاہ تیرے سامنے اللہ تو انہوں نے پتر عطا کیتا ہے نہ دھی عطا کیتی ہے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ کئیاں نو دھیاں دتیاں نے کئیاں نو پتر دیتے نہیں کئیاں نو دھیاں پتر دے دیتے نہیں کئیاں نو کچھ بھی نہیں ہوتا کیتا کیوں انہو علیم قدیر اللہ تو تے ہر چیز تے قدرت رکھن والا ہے ہر چیز نو جانن والا ہے آوے خلقنا رب نہ دے تے نبیاں نو نہ دے رب نہ دے تے ولیاں نو نہ دے رب دے تے بغیر باپ دے رب عطا کرن تے قادر لے دھیاں دے پوت دے اس دی رضا دھیاں دے پوت دے او دی رضا کچھ بھی نہ دے انہوں کون پوچھے گا دھیاں پوت یار موتی انمول نے سارے اختیار ساڑے اللہ کول نے سارے اختیار ساڑے اللہ کول نے بھائی اب تو کوئی ہم سب گال سنن والی جے بندے تو رب دا قرآن پڑھ لے بندے تو رب دا قرآن پڑھ لے جیدے وچو رب دائی شان لبدار اوے خلونا انداز کتنا پیارا دے نرالا ہے ایتے رب دیاں مرضیاں نے کاریش آدھے دوست نے گالو سنائی سرگوتے دے اندر نا ایک بندہ رب والا 16 سال ہو گئے نے تے اولاد رب نے دتی کوئی نہیں نہ دے وے تے وہ مرضیاں والا ہے تے جے دے وے تے تاوی وہ مرضیاں والا ہے خیر رب کولوں نا کھیڑے پہ گیا ترلے کرن لگ پیا ربا جے دے میں تے تیرے خزانے تو کمی آ چلیے اللہ رحمت کر دے مرضیاں میرے رب دیاں اللہ نے اسے سال اپنی رحمت نال 2 بیٹے عطا فرما دیتے ہیں اگلا سال آیا نا رب نے اور 2 پتر عطا کر دیتے پھر اگلا سال آیا رب نے اور 2 پتر عطا کر دیتے چوتھے سال پھر رب نے ایک پتر تے ایک دھی عطا کر دیتی تے بندہ نا بندہ ہے انسان ہے نا تے آسمان وال چہرہ اٹھا کے کہنے لگا ربا سونے میں تے تینوں آکھیا سی رحمت دا دروازہ کھول دے تو تے رحمت دا گیٹ ہی کھول دیتا ہے ایتے مرضیاں والا ہے رب اللہ قدرتا والے نے یہاں بولے من یشاء اناسا وَيَّهَا بولے من یشاء الذکور رب پتر دے دے رب کی دے دے تے مالک دا
بڑا باپ شعیب تے پت کوئی نہیں پئیاں بیٹیاں بکریاں چار دیاں والا نہیں سی شعیب دا دل کردا چکے لذت اس بار دیاں اے انہوں کون آکے توے کی کرنے اے تے مرضی مالک مختار دیاں در اصل عقیدے دے گندیاں نے شانہ سمجھی نہیں پروردگار دیاں جبریل کہنے لگے مریم تو لین والی جانے تے رب دین والا جانے ویلا گزرتا جا رہا ہے اللہ نے امید لگا دیتی ہے تے جدو 4 دن گزرے نا مہینے چند گزرے تے بیت المقدس دا ایک خادم پیاری مریم دے حالات نو تک دائے تے نا یہ دے کو ریا گیا کہنے لگا نی مریم ایک سوال کرن لگا ناراض نہ ہوئی سوچ کے دے دا جواب دینا ہی کہنے لگا مریم یہ تے دسنا بغیر کھیت دے بغیر بی دے کھیت کیویں اگ سکدا ہے بغیر بی دے درخت کیویں اگ سکدا ہے تے بغیر باپ دے بیٹا کیویں پیدا ہو سکدا ہے مریم علیہ السلام نے یہ دی گل دتیاں تک پہنچ جاندیاں نے پوچھنا کی چاہندا ہے کہن لگیاں وے اللہ والے گل سن لے جیڑا سب تو پہلے رب نے درخت اگایا بغیر بیج دے اگایا ہے تے رہی گل پتر دی بغیر باپ دے کیویں ہوئے گا رب نے جناب آدم علیہ السلام نو بغیر باپ دے بلکہ بغیر ماں دے پیدا فرمایا ہے خادم دی عقل دے اندر گل آ گئی سمجھ آندا ہے مطمئن ہو گیا خیر ویلا جدو قریب آیا نا تے پیاری مریم جیڑیاں نے وَحُسِّي إِلَيْكَ بِجِزْءِ النَّخْلَةِ وَحُسِّي اے تو پہلا نا پیاری مریم پریشان نظر آ رہیاں نے غم زدہ نظر آ رہیاں نے الگ تلگ چلیاں جاندیاں نے آندیاں نے یا لیتنی مت قبل هذا وكنت نسيا منسيا کاش اے ویلا آن تو پہلا میں مر گئی ہوندی جڑیاں حیا والیاں ہوندیاں نے جڑیاں ماپیاں دیاں سفید چادراں دا خیال رکھ دیاں نے ماپیاں دی عزت دا خیال رکھن والیاں ہویا کر دیاں نے انہوں نے سین انجدی ہوندے نے آندیاں نے وَحُسِّي یا لیتنی میں تو قبل هذا وَكُنْتُ نَسِيًّا مَنْسِيًّا لوگ کیا کرنگے میرے بیٹے نو میں کہتے تانے میرے مارنگے رب العالمین میں خلق تسلیاں دے رہے فَنَادَاهَا مِن تَحْتِهَا اللہ تحزنی قد جعل ربك تحتك سريرا وَحُسِّي إِلَيْكَ بِجِزْءِ النَّخْلَةِ تُسَاقِطْ عَلَيْكَ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَكَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنْسِيًّا
جلا دیتا ہے پانی پی رہے درخت کھجور دے انہوں پکڑ کے ہلا دے ترو تالا کھجورا میں رب گرا دے مانگا ان کھجورا نو کھا لے وہ کری آئین میں رب دے نو بیٹا تا فرما دینا اپنے بیٹے نو بندی جائے تے اکھ ٹھنڈیاں کر دی جائے اپنے دل نو تسلیاں دل دی جائے اے آئین اپنی اولاد نو بندے تے اکھ ٹھنڈیاں ہو جایا کر دیا نے اور تائیں دے رب نے آکھیا اے دعا کر دے رہا کر ربنا حب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين وجعلنا للمتقين اماما اے ارشاں والے رب میری اولاد نو تے میری بیوی نو میری آنکھاں دی ٹھنڈک بنا دے اولاد ویکھ لو آنکھاں دی ٹھنڈک ہویا کر دیئے رب العالمین مرضیاں والے نے قدرتاں والے نے رب نے بیٹا عطا فرما دیتا ہے تے لگے سن لو ذرا یا اخت ہارون قوم والے دے سامنے آ گئی ہیں پیاری مریم سلام اللہ علیہ جدو قوم دے سامنے آ جاندیاں نے اپنے بیٹے عیسیٰ علیہ السلام نو چکیا اٹھایا ہے قوم والے گلاں کرن لگ پے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیہ ہارون دی بہن اے کی چل چاڑائی ہے توبہ اللہ میری توبہ تو تے بڑی نیکوکار بنی پردیس ہے تیری ماں بڑی نیک تیرا باپ بڑا نیک نوجوانوں نوجوانوں ماں پہ پاویں نیک بھی ہون جدو اولادا نافرمانی والا کام کر دیا نے ویکھن والا فوراً ماں پہ آنو پوندا ہے یہ دے بڑیاں تک پہنچ جاندا ہے کس پیڑے باپ دی اولاد نظر آ رہی ہے کس گندی ماں دی اولاد نظر آ رہی ہے اور نوجوانوں رب دا واسطہ دے ماں پیاں دی عزت دا خیال کریا کرو نا ویکھ لگو نا کہن لگ نالے پھر نیکاں دے جناب تومتانی تے بڑیاں لگ دیاں نے نیکاں دی بدنامی اتے خوشیاں کرن ہزاراں بے شرمانو شرم نہ آوے اپنیاں کی گاراں آندے نے کسے دی آنکھ وچوں تنکا نظر آ جاندا ہے اپنا تیر نظر آوندا جے اپنے آپ وال نظر دوڑائیے پھر کسے وال انگل بندہ اٹھا سکدا کسے وال اشارے نہیں بندہ کر سکدا کہن لگے تو بڑی نیک ہے تے نیک پاک بنی پھردی سے آ کی کر لئی ہے تے پیارے مریم جیڑیاں نے اللہ ذوالجلال نے پہلے ہی کہہ دیتا ہے مریم چپ دا روزہ رکھ لوی کہ میں آپ ہی نہیں پڑھ لمانگا پیاری مریم جیڑیاں نے فاشارت الیہ فاشارت الیہ قالوا کیف نکلم من کان فی المہد صبی مریم نے چپ دا روزہ رکھے آئے تے اپنے بیٹے والے اشارہ کر کے کہہ رہی نے قوم والے مینوں کی پوچھ گئے ہو میں نہیں دستی اس آن والے بیٹے کو ہی پوچھ لو
کیویں آیا تے کتھوں آیا ہے مرضیاں میرے رب دیاں نے اے جناب کھو دے اندر پیارے عیسیٰ علیہ السلام دودھ پیندے نظر آ رہے ہیں جدوں قوم والیاں دیاں گلاں سنیاں نے میں تفسیر دے اندر پڑھ رہا سا پیارے عیسیٰ علیہ السلام اے کھبے ہاتھ نال نا اینج ٹیک لگا لیندے نے تے اینج سجے ہاتھ دی انگل نال اشارہ کردے نے آندے نے قوم والے ہو تسی میری ماں نو گلا نہ کرے آجے اینج اشارہ کر کے نہ اپنے والے آندے نے انی عبداللہ پھر کہہ دیو آندے بچہ کتھوں لے آکے آئیے میں دسنا ماں انی عبداللہ آتانی الکتاب وجعلنی نبیرا پیارے عیسیٰ علیہ السلام دودھ پیندے دودھ چھڑے آئے آندے نے انی عبداللہ اوے میں اللہ دا بندہ کیا بولو کیا انی عبداللہ میں تے رب دا بندہ پیارے عیسیٰ نو رب دا بیٹا کہن والے بدبخت پیارے عیسیٰ خود کہہ رہے ہیں انی عبداللہ میں اللہ دا بندہ رب دا واسطہ دے کے کہنا چاہنا 5 دسمبر والے دن کرسمس ڈے دے موقع دے اینا عیسائیاں نو کرسمس دے مبارکباد دین والے مسلمانوں رب دا واسطہ دے اینا عیسائیاں دا عقیدہ ہے جناب عیسیٰ رب دا پتر ہے جناب عیسیٰ علیہ السلام رب دے بیٹے نے تے اللہ جلال کہہ رہے ہیں قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد لم یلد ولم یولد لم یلد ولم یولد رب نہ کسے بھی اولاد نہ رب دی کوئی اولاد نہ رب کسے دا پتر نہ رب دا کوئی پتر دے نہ رب دا کوئی بیٹا ہے جناب عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں انی عبداللہ حدیث قدسی ہے رب العالمین اندے نے شاتمنی ابن آدم ابن آدم میں رب نو گالی دیندہ ہے حالان اے دل آئے گی نہیں جناب آدم علیہ السلام دی اولاد ابن آدم رب نو کی میں گالی دیندہ ہے اللہ جلال فرمان دے دے کوئی بندہ یہ آکے رب دا کوئی بیٹا ہے اینی کال اس بندے نے آکی سمجھ لے انہیں رب نو گالی دیتی ہے عیسائیاں دا عقیدہ ہے جناب عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے تے رب دا واسطہ دے کے کہنا چاہنا جنہ دا عقیدہ ہے عیسیٰ رب دے بیٹے نے حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک بندہ غیر مسلم دے تہوار دے دی خوشی دے جاندہ ہے پاہمیں ایک انڈا ہی رہ کے جاندہ ہے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے اور انج سمجھ لے کسے کافر دے کول گیا ہے او دے کول تحفہ لے کے او دی خوشی دے نال خوشی دے اندر شامل ہویا
اگر وہ کافر ہے تے جان والا مسلمان بھی کافر ہو گیا ہے۔ ایتھے جناب بینر چھپ دے نظر آ رہے ہیں، بڑیاں بڑیاں فلکساں لگیاں نظر آ رہی ہیں۔ اسی جناب کرسمس ڈے دے اس موقع پہ عیسائی برادری کو مبارکباد پیش کر رہے ہیں۔ توبہ اللہ میری توبہ، بھائی میرے باپ نو کو گالی دے دے تے میں برداشت نہیں کرتا، تہاڈے باپ نو تہاڈی ماں نو تہانوں کو گالی دے دے تے برداشت کر دے؟ یار اسی ایڈے کیا گزرے ہیں، رب نو کو گالی دے تے اسی او دا ساتھ دئیے، اسی اے بھی گل گوارا کر سکدے؟ اسی اے بھی برداشت نہیں کر سکدے؟ مالک دی رحمت اور دی توفیق دے نال ہاں اقلیت لوگ جڑے نے انہاں دے حقوق اپنی جگہ بجا نے، انہاں دی عزت کرو، احترام کرو، لیکن انہاں دی خوشی دے نال خوشی دے اندر شرکت کرنا، کیک کٹنے اور جناب پھر تالیاں بجائیاں جا رہی ہیں۔ ایک دوست نے گل سنائی ہے کہ نا پادری مسلمان ہویا عبد البارس گل، وہ کہہ لگا کہ پچھلے سال جدو اسی کیک کٹے نا 5 دسمبر والے دن اسی 5-6 عیسائی سا تے مسلمان 100 دے حساب دے نال سن۔ اے ساڈی مسلمانی رہ گئی ہے۔ خدارا رب کو جانا جے کیڑا جواب دینا جے جا کے چند ووٹاں دی خاطر اسی جناب انہاں دی خوشی دے اندر مبتلا ہو جانے تے کیک کٹن واسطے جناب ویڈیو بنوا لینے ہیں، تصویراں کچوا لینے ہیں، سیلفیاں بنوا لینے ہیں۔ نانا میرے بھائی انہاں دی عزت احترام حقوق اپنی جگہ بچانے، لیکن انہاں دی خوشی دے اندر خوشی کرنا جائز، انہاں دے نال کیک کٹنا اور تالیاں بجانا ایک کسے شریعت دے اندر جائز نہیں۔ رب دا واسطہ دے خدارا زندگی دا پتہ کوئی نہیں کیڑے ویلے مک جانی ہے تے انہاں عیسائیاں دے نال جڑے رب جناب عیسیٰ علیہ السلام نو اپنا بیٹا سمجھ دینے، رب دا بیٹا تصور کر دینے، اگر انہاں دے نال خوشی دے اندر مبتلا ہو گے سمجھ لو تسی بھی عیسائی ہو گئے ہو، انہاں دے نال کافر بن چکے ہو۔ اللہ دے حضور دعا ہے اللہ سنو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔